بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ جیہڑا نا بڑے جلدی جیہڑا نا صفائی والے آ جاندے۔ ہن تاں منڈی دا جیہڑا نا بڑا ماحول بڑا زبردست بند ہے، ٹھیک ہے نا۔ باقی امرود اج اگے نالوں وی زیادہ آیا ہویا، امرود بہت زیادہ جیہڑا نا امرود آ گیا۔ حالانکہ سیزن ہن انشاءاللہ شروع ہو گیا ہے، کیونکہ سیال دا سیزن ہے۔ اج امرود وی جیہڑا نا بڑا کمال دا آیا ہویا، بڑا زبردست جیہڑا نا امرود، اج اگے نال وی جیہڑا نا سستا ہے امرود۔ باقی انشاءاللہ پچھاں گے کہ اج دا کی ریٹ ہے۔ السلام علیکم جی۔ میں کہیا سر، کنے کنے دی آئی چھلی؟ چنگی جیہڑی۔ دیکھو جی، اج تہانوں دسیا نا، کل 1800، 1700، 1800، 2000 تک سی، لیکن اج 1000، 1200، 1500، 1000، 1200، 1500 جیہڑا نا اج امرود the rate جا رہیا ہے۔ اج ہور یعنی کہ سستا ہو گیا۔ ایہہ حساب کتاب اس ٹائم جیہڑا نا چلدا پیا، یعنی کہ جیہڑا چنگے توں چنگا وی ہے نا، اوہ 12، 1500، 12، 1500 تک جیہڑا نا اس ٹائم جیہڑا نا چلدا پیا۔ ایہہ حالات اس ٹائم جیہڑا نا امرود والی سائیڈ تے جیہڑا نا چل رہیا، کیونکہ تہانوں روزانہ دی بنیاد تے دسی دا، ٹھیک ہے۔ بابا جی، اپنا تاں روح اوہنے راضی کرنا ہے نا۔ اچھا، 150 دا کلو ہو جاندے کہ نہیں؟ او جوان، 150 دا کلو۔ ہاں؟ لے لواں؟ کہندے جی، ہاں جی، کہندا لیاؤ، لیاؤ، میں دے دینا سر، دے دینا۔ ہاں۔ دیکھو جی، ایہہ حالات ہے اس ٹائم امرود دا جا رہیا۔ اج امرود اگے نالوں جیہڑا نا سستا ہے۔ اج تاں یعنی کہ ایتھے جیہڑا نا تقریباً 80، 90، 80، 90 روپے جیہڑا نا ایتھے پیندا پیا کلو، ٹھیک ہے نا۔ باقی جیہڑا کھلا ویچدے نیں، فیر ظاہر ہے اوہناں تاں مہنگا ویچنا ہی ہے۔ جیہڑا کھلا ویچدے نا، فیر اوہ دانا دانا چگ چگ کے تے فیر اوہ ویچدے۔ ماشاءاللہ جی، اک ہور آئٹم نا آ گئی ہے ذرا نویں، ملوک آ گیا۔ ذرا ایندا ریٹ دوبارہ اسی پچھنے آں کہ مال تہانوں دکھا لئیے۔ دکان دا وی نمبر لے کے دیاں گے کہ کیہڑی دکان تے اس ٹائم آیا ہے، ٹھیک ہے نا۔ ایہہ ملوک ذرا جیہڑا نا نویں آئٹم آ گئی۔ سر، کی ریٹ ہے ملوک؟ نہیں نہیں، کلو کی ریٹ دے رہے؟ 200 دا کلو، 8000 دا من۔ دکان نمبر کی ہے؟ 9 نمبر دکان تے ذرا آیا ہے، ٹھیک ہے نا۔ ملوک کسے نوں اگر چاہیدا ہووے نا تے 9 نمبر دکان تے آیا، اُتے لکھیا ہویا وی ہے 9 نمبر، ٹھیک ہے نا۔ کسے نوں اگر چاہیدا ہووے نا تے 9 نمبر تے آ تے تسی لے سکدے ہو چیز۔ تے ہور ہی بولی، انشاءاللہ تہانوں بولی سنائیے۔ ایہہ چٹا آ گیا، چٹا۔ 1500، 1500، 1500، 1000۔ ہاں جی بھائی جان، 1000، کرا 6، 6.5، 7، 7.5، 800، 8.5، 9، 9.5، 1000، 1050، 1050، 1100، 1100، 1100۔ 1100۔ ولاگ 3۔ لو جی، فون آیا جی کالا کلو۔ 2500، 2500، ہاں، اسلم ولاگ 3۔ 1750، 1800، 1850، 1850، 1900، 19.5، 2000، 2050، 2100، 2150، 2250، 2250، 2250، 2250، 2250، انارو جی دے 2200۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اجے ایتھے بولی شروع ہونی، ایہہ وی اڈا لگنا تھوڑی دیر بعد۔ ایتھے جدوں اڈا لگے گا، ایتھے وی مال VIP وکدا اے، لیکن لگے گا تھوڑی دیر بعد۔ 1400، 1000، کرا 400، 4.5، 5، 5.5، 6، 6.5۔ اچھا جی، ہور سر کی حال، ٹھیک اے؟ ایہہ افیم توں ودھ گیا۔ بہت مہنگا ہو گیا، آ نہیں جاندی، میں تو بہت مہنگا ہویا۔ بہت مہنگا، بہت زیادہ۔ میں کہیا سر، بدانہ کی ریٹ اے، دسو بھلا۔ نہیں، بدانہ نہیں اے، بیج والا ہیگا جی۔ اچھا، بیج والا اے تاں بدانہ نا۔ ہاں جی، ہاں جی، دانے دار ہیگا، لیکن ہیگا دانے دار اے، ہڈی سخت ہوندی اے جی ذرا۔ کنے دی دھڑی؟ ایہہ دھڑی دے رہے جی 5000 روپے دی، 1000 روپے کلو۔ 1000 روپے کلو، 1000 روپے ہی دوسرا وکدا پیا قندھاری۔ ہاں جی، قندھاری تقریباً 4500 روپے دھڑی اے، 5000 وی سیل کر رہے، لیکن 4500 روپے سیم ہی اے، لیکن ایہدا ایہہ اے کہ مٹھا ہیگا۔ ٹھیک۔ ایہہ مٹھا ہیگا۔ ہاں جی، اوہی دس رہے۔ ہاں جی، اوہی نا قندھاری وکدا پیا تے میں کہیا خربوزہ۔ ایہہ ہلکا نشان ہیگا، ایہہ 600 روپے کلو دے رہے آں۔ تے اوہ خربوزہ؟ خربوزہ 800 روپے دھڑی اے۔ اللہ اکبر، اللہ اکبر، 160 روپے کلو۔ ایہہ دھڑیاں والیاں نے ویکھ لو، دھڑیاں والیاں نے تے کوئی کھلوتا ہی کوئی نہیں نا، بالکل ہی۔ حالانکہ پچھے پچھے تھوڑی جیہی واہوا رونق اے، لیکن اگے تاں کوئی چکر ہی نہیں اے۔ میں کہیا سر جی، کی ہو گیا منڈی نوں؟ اچھا، پچھے پچھے رش اے، اگے تاں بالکل ہی خالی اے۔ سر، کتھے سودے سستے نیں؟ اجے مالٹا تاں شروع ہی نہیں ہویا، کھٹیاں ہی۔ ہاں، اوہ کھٹی چلدی پئی اے۔ ویکھو جی، کسے کول گاہک نہیں کھڑا کہ توڑو توڑ ویکھ لو کہ ہوندا نا، کسے کول گاہک کھڑا ہوندا۔ کروڑاں روپئیے اگلے لا کے بیٹھے ہوئے نیں سکون نال۔ ایہدے سمجھ توں گل باہر اے کہ جیہڑا فروٹ منڈی والی سائیڈ تے نا، اوہ مسئلہ چل رہیا اے۔ ہاں، سبز منڈی والے بڑی رونق، بڑی زبردست، اور سودے وی بڑے سستے، انتہائی سودے سستے۔ لیکن فروٹ منڈی والے کوئی سمجھ نہیں آ رہی۔ جیہڑا بندہ اس ٹائم ویچن والا اے، اوہ کہندا پیا نہیں سمجھ آ رہی کہ کی ہو رہیا۔ تے گل صحیح کیتی سر، ہن عام توں عام، عام توں عام۔ سر، عام توں عام وی جیہڑی دھڑی اے نا 1500 دی۔ ایویں گل اے، 300 پیندا پیا ایتھے۔ جس بندے نے لجا کے بازار ویچنا نا، اوہنے شام نوں 6000 جرمانہ کرا لینا۔ ہیں؟ میں 5200 لیا، خرچہ پا کے 5200 دا پے گیا۔ او سر جی، اج کہندے پئے 75، 7500 دی پیٹی۔ اوہ وکدا پیا نا، لیکن اسی تے اپنی پسلی نال لیا۔ ہاں، صحیح گل۔ ایہہ وی سامنے آیا، 850 دے رہے، گاہک نوں نہیں پسند کردا۔ جیہڑی 75، اوہدے نالوں 100% مٹھا وی بڑا اے۔ جیہڑی 7500 دی 450 نوں پیندا اے۔ ہاں جی۔ حساب لا لو۔ سر جی، پوائیاں کرو، چاہواں تاں پوائی کے کرو نا۔ مار دتا، مار دتا، آ رہیا، آ رہیا۔ اسلم ولاگ 3۔ ویکھو جی، ایہہ حالات اے اس ٹائم، ٹھیک اے نا؟ منڈی والی سائیڈ تے، فروٹ منڈی والی خاص کر ایہہ حالات چلدا پیا۔ نہیں تاں ایتھے بولی ہوندی ہوندی سی، واری نہیں آندی ہوندی سی، اینے لوک ہوندے سی بولی تے، لیکن اس ٹائم کوئی حالات نہیں اے۔ ٹھیک اے۔ روزانہ ہن اک محفل رکھ لیا کرو، ٹھیک اے نا؟ گاہک تاں ہوندا کوئی نہیں، چلو محفل ہی کرا لیا کرو۔ کوئی نہیں، ادھر بھائی صاحب، بازار مصطفیٰ، خریدار خود خدا۔ ہاں، ایہہ تاں گل۔ ہاں جی، کوئی گل نہیں۔ ارے نہیں، نہیں، ایہہ تاں گل ٹھیک اے نا۔ ایہہ تاں تیری گل ٹھیک اے نا۔ دیکھو جی، کوئی چکر ہی کوئی نہیں، کوئی چکر، کوئی چکر ہی کوئی نہیں اے، کوئی مسئلہ ہی کوئی نہیں اے، گاہک ہے ہی کوئی نہیں، بس رکھ کے بیٹھے ہوئے۔ جے کھلارنیاں نیں نا، سامنے کھلار لو۔ 2000 روپے دھڑی یار۔ اڈ گئیاں چڑیاں تے چگ گئے کھیت۔ کی خیال اے؟ ایہہ اوہ حالات ہویا منڈی دا۔ ایہہ کی ہویا؟ نہیں، آہ ایہہ وی گل اے نا۔ ایہہ گل اے۔ ایہہ کی ہو گیا؟ جو آ گئے نیں۔ دیکھو، ایہہ بازار جیہڑا نا صاف کرا کے فیر ایہہ حالات کرا کے۔ ایہہ منڈیاں دا حالات اے۔ منڈیاں، ہیں؟ چڑیاں چڑیاں والے دادا صاحب دے اگے۔ آہو۔ اوہ سارے اوہناں ڈھا دتے۔ آ بس۔ نہیں، بھلا ای گل اے، میری گل سنو بھائی جان۔ اوہ نا بے وقوفی کردی پئی اے، نا ایہنے مریم نواز بھلا کی گل، عوام نوں سہولت دیندی پئی اے۔ اوہ کہوے جتھے مرضی سٹیڈیم لاؤ، جتھے مرضی ریڑھیاں لاؤ، جو مرضی ویچو، کوئی روک ٹوک نہیں کسے نوں ہیگی۔ پولیس بند، کسے نوں نہ پھڑ، نہ کسے دا چلان کر، جو مرضی کرے۔ ویکھ گڈیاں چ گڈیاں پائیاں کہ نہیں؟ ہاں، فیر جدوں مرن گے تے فیر آکھن گے، اوئے نہیں، ہن حکومت ایندا کوئی خیال نہیں کردی پئی، ایویں ای نا۔ فیر حکومت دا گناہ ہو جاسی۔ جے ہن اوہ کم چنگا کردی پئی تے فیر میں کہندا واں، یقین کرو، ایہہ جیہڑا اوہ کم کردی پئی اے، تہاڈے ساڈے واسطے سہولت اے۔ انج نسے ای جاؤ تے نسے ای آؤ۔ نسے ای آؤ۔ دیکھو جی، ہاں۔ میں کہیا حاجی صاحب، تہاڈے والے وی غلبہ پے گیا۔ ہیں؟ نہیں، ایہہ صرف اوہناں اتوں ایہہ لوائیاں نیں، دریاں ای لوائیاں نیں کہ تہانوں کہہ پچھاں وی ہو جاؤ؟ اچھا، بس آہ دریاں ای لوا چھڈیاں نیں۔ دسو یار، کیسی گل؟ حاجی صاحب، بڑا مہنگا ہو گیا کم اے، بہت مہنگا ہو گیا، بہت زیادہ ای مہنگا ہو گیا جی۔ ہاں، امید تاں بڑی اے، جے اج کوئی ہو گیا حساب کتاب تاں فیر ویکھی جائے گی، جے نہیں تاں فیر باقی اس ٹائم جیہڑا نا سودیاں the rate جیہڑا ایہدے حقیقت ای بہت مہنگا، ٹھیک اے نا؟ جیہڑے وی سودے ہن تقریباً بہت زیادہ مہنگے۔ اگے انشاءاللہ ہن تہانوں موسمی والی سائیڈ تے لے چلیے کہ موسمی کی ریٹ وکدی پئی اے، موسمی دا۔ ہیں؟ لالا، شکری کہ موسمی؟ اچھا، شکری کنے دا سر؟ موسمی وی 550 دی شکری، بہترین جیہڑی موسمی نا، ایڈی ایڈی موٹی ویکھو، ایہہ کڈی کڈی موٹی اے، ٹھیک اے نا؟ 550 دی۔ اگر ہو سکدا کسے نوں مہنگا سودا ملیا ہووے تے اوہدا ریٹ ودھ ہووے، لیکن ایہہ بڑی زبردست بہترین جیہڑی موسمی یا شکری مالٹا پیا اے نا، 550، 60 دانا نا، 60 دانا، 60، 48، 60، 48، 48، 60 دا اکو ریٹ ہوندا، ریٹ تاں اکو ہوندا، ریٹ the کوئی ایڈا فرق کوئی نہیں ہوندا۔ باقی اس ٹائم بڑی بڑی ہن اسی اوتھے آ گئے آں۔ ایہہ دوسرا گیٹ اے منڈی دا، ٹھیک اے نا؟ ایہہ یعنی کہ دوسرا گیٹ اے، تیسرا گیٹ تھوڑا جیہا اگے جا کے اوہ اے گیٹ۔ ویکھو نا، گیٹ دے وچ لوک اندر جیہڑا نا وڑدے، باہر ٹریفک چل رہی، باہر نال ای سڑک ہیگی، ٹھیک اے نا، منڈی دے نال ای سڑک اے۔ اچھا، ایتھے اصل ایتھے گڑھ ہوندا اے، دوسرا نا، دوسرا ہور سر، ایتھے زیادہ جیہڑا نا موسمی آ کے لاہندی، کیونکہ ایتھوں اندر انٹر ہوندے نیں، ایتھے زیادہ جیہڑا نا موسمی لاہندی۔ اور سر ٹھیک، اور سر جی ٹھیک اے۔ میں کہیا سر، کیسا حال اے فروٹ منڈی والی سائیڈ؟ برے ہی حال ہوئے نیں۔ اک واری تاں موسمی رکی کھلوتی، ہفتہ ہو گیا تے بہت مندی ہو گئی۔ پہلے سیٹ سی۔ اچھا، ہن زیادہ مندی ہو گئی۔ اصل مال زیادہ آن لگ پیا۔ نہیں، اصل اے جیہڑی نا، کیونکہ وچوں کجھ نہیں، نہیں، ایہہ پیراں فورس ذلیل کر رہی نا، سودے نہیں لگ رہے، اس دی وجہ توں ایہہ رکاوٹ۔ اک ہور وی وجہ اے نا سر، کہ وچوں لوکاں نے تڑائیاں بند کر دتیاں سی، جی۔ جدوں تھوڑا سستا ہویا سی کم۔ لیکن ہن اکے واری تڑائیاں ہو گئیاں چالو، ٹھیک اے۔ نال ہن گریپ فروٹ آ گیا، نال دوسرا آ گیا، کی ہوندا نا، اوہ وی چلن لگ پیا، فروٹر وی۔ جی۔ سودے جیہڑا نا تھوڑے جدوں فیر ایہدے رجحان ہو گیا نا، انشاءاللہ ہو جائے گا بازار ٹھیک۔ ٹھیک، انشاءاللہ بازار ہو جائے گا۔ دیکھو جی، اوہ کہندے نیں بھئی جیہڑا نا اس ٹائم جیہڑا نا موسمی تھوڑی جیہی سستی ہوئی اے۔ ٹھیک اے، موسمی سستی اس وجہ توں ای ہوئی اے کہ تھوڑی جیہی موسمی زیادہ آ گئی، لوکاں نے تڑائیاں شروع کیتیاں، موسمی زیادہ آ گئی، اوہدی وجہ توں جیہڑا نا تھوڑا جیہا، لیکن اس توں بعد تھوڑا جیہا مسئلہ ایہہ وی پیا ہویا نا کہ باہر جیہڑا نا ریڑھیاں روڑھیاں نہیں نا لگن دے رہے، تے تاں وی جیہڑا نا اوہدی وجہ توں وی اجے مال اونے کھل کے وکدے نہیں پئے۔ جدوں ایہہ مسئلہ حل ہو گیا نا ریڑھیاں والا، تے یقین جانو ایہہ مال دا پتہ وی نہیں لگنا کرنا، ایہہ انج اڈنا کرنا نا جیویں ہوا وچ چیز کوئی اڈدی اے۔ ٹھیک اے، تے باقی۔